بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرف سب نوں السلام علیکم۔ السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج ذرا جیہڑا نا کچھ خوشخبری وی ہے تے کچھ جیہڑا ہے نا کم مٹھا وی ہے۔ تے اج تاریخ ہیگی ہے 19 تاریخ، 19 تاریخ ہے تے اتوار دا دن ہے۔ تے ماشاءاللہ ذرا منڈی آئے آں، منڈی چ رونق بڑی ہے، لیکن ہک چیز بڑا کم خراب ہیگا کہ جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر دن دن نال، ٹماٹر اج دا جیہڑا ریٹ ہیگا نا، 2500 روپے دھڑی ہے۔ تسی ایہہ حساب لاؤ کہ جیہڑے چنگے ٹماٹر ہین، 2500 روپے دھڑی ہے۔ لاہور بادامی باغ والی سب توں پاکستان دی وڈی منڈی جیہڑی نا، 2500 روپے دھڑی ہے ایس ٹائم۔ تسی ایہہ حساب لا لو کہ کس بندے نے ایہہ کھانے نیں۔ ایہہ اک دیہاڑی نہیں رہ سکدے کہ اک دیہاڑی رہ سکدے۔ پالک ہیگی تے اوہ جیہڑا نا 200 روپے دھڑی، 250 روپے دھڑی۔ لیکن ایس ٹائم جیہڑا کم بنیا ہے نا ٹماٹر والا، ایہہ بڑا عجیب جیہا کم بنیا ہے کہ تن دناں دے وچ تسی ایہہ ویکھ لو کہ 800 روپیہ جیہڑا نا ریٹ ودھ گیا تن دناں دے وچ۔ اک دھڑی مگروں 800 روپیہ جیہڑا نا ایندا ریٹ ودھ گیا۔ اینا کیوں ریٹ ودھیا ہے، اوہ اسی معلومات کرنے آں۔ السلام علیکم سر۔ میں کہیا سر، تن دناں دے وچ کیوں اینا ریٹ ودھ گیا 800 روپیہ؟ ٹماٹر صرف ایران دے آ رہے جے، 7 لکھ روپیہ کرایہ جے اک ٹرالے دا۔ تے پنج دناں بعد آندا جے ٹماٹر۔ تہانوں کل پرسوں میں شاید دکھائے سی، گدے بڑے نکلدے نیں۔ اوہ تاں ایران دا نا، ایہہ تاں نہیں نا ایران دا۔ ایران ہی ہے۔ سارے 100، 2500، 2400، 2500، ایہہ جیہڑے ہولے ہین تھوڑے جیہے، 2200 وی ہین، 2300 وی ہین۔ 2000۔ یعنی کہ مختلف ریٹ تک، 2000 تک وی ہین۔ کیونکہ جانے آں۔ حاجی صاحب، میتھی کی ریٹ ہے اج؟ میتھی بھائی 400 دی دھڑی، 500 دی دھڑی ہے۔ تے دھنیا، دھنیا تاں سستا ہو گیا نا۔ 150 دا کلو، 700 دی دھڑی۔ 700 دی دھڑی، 150 دا کلو۔ ادرک دا وی ریٹ اسی انشاءاللہ پچھنے آں۔ لالا گلا، لالا السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا گلا کی ریٹ ہے ادرک؟ 600۔ 600۔ تے ایہہ جیہڑا سکا پیا ہے؟ ایہہ 700 روپے کلو۔ ایہہ 700 روپے۔ اچھا، ایندا وی دو تن دناں دے ریٹ جیہڑا ہے نا، 200، 200، 250، 200، 250، ایندا وی ریٹ ودھیا۔ کتھے 400 سی، 400 توں 500 ہویا، 500 توں 600 ہویا، 600، 700 ہو گیا۔ ٹھیک ہے نا؟ لیکن جیہڑا گلا سی، اوہ 250، 300 ملدا سی، اوہ ایس ٹائم جیہڑا نا 600 روپے ہو گیا۔ تسی حساب لاؤ۔ اگے انشاءاللہ، ہاں، جیہڑے بینگن ہے نا، بینگن بہت سستے ہوئے۔ بینگن بڑا سستا ہویا ہے۔ ٹماٹر جیہڑا نا، ٹماٹر، چھوٹے بھائی، کی ریٹ ہے ٹماٹر؟ ٹماٹر بھائی 600 روپے کلو۔ 600 روپے کلو؟ کلو۔ اوہ تاں فیر 2600 نوں پے گئی دھڑی۔ اوہ تاں 2600 نوں دھڑی پے گئی۔ تسی ایہہ حساب لا لو کہ کیہڑا ٹماٹر نے منہ کرے گا، کیہڑا وچارا کھائے گا، کیہڑا اینوں۔ بینگن، بینگن 300، توں ویسے 50 روپے مہنگے لائی کھڑا۔ مہنگے نہیں، میں چنگے لائے بیٹھا۔ اوہ اس توں ودھیا نیں جیہڑے میں خریدے۔ ہاں، چلو ٹھیک ہے، 300 وی 60 روپے کلو پے گئے۔ تے ایہہ دوسرے کریلے؟ 450۔ اچھا، کریلیاں دا وی ریٹ جیہڑا، کریلے جیہڑے نا 450، کل ایہہ 600 آہے، اج 450، یعنی کہ دن دن نال جیہڑا نا سودے رعایت وی ہوندے جاندے نیں۔ نہیں، تسی اج گوبھی دا حالات ویکھو گے، تسی اصل خوش ہووو گے کہ گوبھی دا کی حساب کتاب چل رہیا۔ گوبھی تہانوں ایتھے نہیں اسی دساں گے، انشاءاللہ تہانوں سامنے جا کے پہنچاواں گے گوبھی۔ چھوٹے کچے آئے نیں، کچے؟ کچے ہین کہ دوسرے؟ کچے کی ریٹ ہین؟ 250 روپے۔ کچے جیہڑے نا، ایس ٹائم 250 روپے، یعنی دھڑی ہے، دھڑی 250، 50 روپے کلو جیہڑا نا ایتھے پیندے پئے۔ شملہ مرچ، اوہ ذرا تھوڑی جیہی مہنگی۔ حاجی صاحب، ایہہ چنگی والی کی ریٹ ہے؟ 1500 روپے۔ جیہڑی چنگی والی شملہ ہے، 1500 روپے دھڑی ہے ایس ٹائم۔ چھوٹے، کی ریٹ ہے بھنڈی؟ 800۔ تے کھیرا جیہڑا نا 550۔ تے مٹر؟ 2000۔ اور شہزادہ لگے ہیں۔ مٹر 2000۔ اگلے ہفتے انشاءاللہ 1500۔ سودے وی ودھ آئے نا۔ گل اصل سودیاں دی ہے کہ سودے اج ویکھو نا، عوام کھڑی ہوئی ہے، عوام اج ہے سودے خریدن واسطے، عوام ہے فیر وی، لیکن جیہڑا نا سودے، جیہڑی چیز مہنگی ہوندی نا، اس چیز نے زیادہ جیہڑا نا گاہک وی رجوع کردا ہے۔ باقی انشاءاللہ اگے سودے ہور پیندا، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑا نواں شلجم ہے نا، نواں شلجم 600 روپے، 700 روپے ایس ٹائم جیہڑا پیا۔ السلام علیکم سر۔ سر، گاجر کی ریٹ ہے؟ 500۔ مٹر؟ مٹر 2000، توری، شلجم تے عربی؟ عربی 500، 400 تے کریلا 600 روپے۔ گوبھی کی ریٹ ہے؟ 300، 350۔ اگے جیہڑا چنگا ہیگا اے دوسرا گھیا؟ ہیں؟ 600۔ تے اگے ٹینڈا؟ ٹینڈا 1000 روپے۔ لیکن شلجم جیہڑا نا اوہ 250، 300، 250، 300، کیونکہ سودے ماشاءاللہ بڑے سستے ہوئے نیں، ایہہ گل حقیقت ہے۔ اج 500 روپے دیسی ہے، کل 600 سی، اج 500 ہے۔ تے فارمی، فارمی، میں کہیا جی اج تاں ریکارڈ توڑ گئی کہ مٹر، ٹماٹر 2500 تے 2600 نوں دھڑی۔ ہاں، مہنگے۔ جیہڑیاں ہریاں مرچاں نیں، اوہ 300 روپے، 300 روپے دھڑی، یعنی 60 روپے کلو۔ 100، 500 نوں دھڑی، 500 نوں دھڑی، ٹھیک ہے نا۔ اوئے خالی پھل کی ریٹ لایا نی گوبھی دے؟ 80 روپے کلو۔ دس۔ اچھا جی، گوبھی دا تہانوں دساں، گوبھی the rate ہے 250، 200، 150۔ 150 توں لے کے 250، 350 تک جیہڑا نا گوبھی۔ گوبھی ایس ٹائم 300 توں لے کے تے 150 تک ہے، یعنی کہ مختلف ریٹ، 200، 150، 250، یعنی کہ ایہہ ریٹ جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا گوبھی دا جا رہیا۔ گوبھی اج لوک واجاں ماردے پئے، اج لوک واجاں ماردے پئے کہ 200، 150، 250۔ ایہہ ریٹ جیہڑا نا اج کل جا رہیا۔ دوسرے سودے وی تہانوں پچھائے نیں، تہاڈے سامنے پچھے، لیکن صرف ٹماٹر جیہڑا نا، ٹماٹر نے تباہی مچائی ہوئی۔ ٹماٹر۔ لالا، کی ریٹ مٹر؟ مٹر 2000۔ اچھا، مٹراں the rate مختلف ہے نا، 1800، 1600، مٹراں دا فرق ہیگا۔ ایہہ بہت اچھے والے نیں، اک نمبر والے۔ نہیں، نہیں، ایہہ تاں صحیح ہے نا، بہترین ہے ایہہ۔ لالا، مونگرا کی ریٹ ہے؟ 1400۔ تے ایہہ توری؟ توری 600 دا پیکٹ ہے، ایہہ 5 کلو دا پیکٹ ہوندا، ٹھیک ہے نا؟ تے جیہڑا ہیگا اے مونگرا، اوہ 1400 روپے، اوہ 1400 روپے دھڑی، توری 600 دی دھڑی۔ اسے طریقے جیہڑا نا سودیاں the rate جیہڑا نا، ایہہ گل ہے کہ ہاں، مونگرا نواں آیا، مونگرے دا تھوڑا جیہا تیز ریٹ ہے۔ لبنیٰ دے ابو، کی ریٹ ٹینڈیاں؟ ٹینڈی 800، کل 1000 سی، اج 800 ہے، یعنی کہ 200 روپے تھلے۔ ماڑو؟ ماڑو وی 800 روپے، کل ماڑو وی 1000 روپے سی، ٹھیک ہے نا؟ تے اج حقیقت ہے کہ اج زمیندار نوں جیہڑا نا جھٹکا لگیا ہے، ٹھیک ہے نا؟ اج جدوں جھٹکا لگیا، ہاں، ایہناں کمائے وی ہن، زمینداراں کمائے وی ہن پچھلے دناں چ، کیونکہ 900 تک رہی ہے، 1200 تک گئی ہے، لیکن جیہڑا اج جھٹکا لگیا ہے نا زمینداراں نوں، ایہہ ذرا تھوڑا جیہا خطرناک ہے، کیونکہ اجے تاں سیزن جیہڑا نا سٹارٹنگ ہویا ہے تے جھٹکا لگن لگ پیا۔ اج ویکھو نا، اج 200، 250، 200، 250، 150 تک وی ویچدے پئے نیں۔ ایہہ جیہڑا جھٹکا ہوندا نا، ایہہ ذرا تھوڑا جیہا بھیڑا ہوندا ہے۔ لالا، لمے بینگن کی ریٹ ہے نا؟ ایہہ بھائی 300 روپے دھڑی ہے، 250۔ 250، 300، 250، یعنی کہ اج دے جیہڑا ریٹ ہے نا، بس اک بغیر ٹماٹراں توں، کیونکہ ٹماٹر بہت۔ لالا، حلوہ کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی، حلوہ کدو جیہڑا نا 400 روپے دھڑی۔ اسے طریقے دیگر سودے وی جیہڑے ہن، تقریباً اج سودے سارے سستے ہن، مہنگے نہیں ہن سودے کہ اج مہنگے ہون سودے۔ اگے انشاءاللہ ہور سودیاں نے وی جاواں گے تے ہور سودیاں دے وی پچھاں گے۔ 300 روپے دھڑی میتھی جیہڑا نا، 300 روپے دھڑی۔ اچھا، اک جا کے 400، اک جا کے 300۔ 300، 400، 500۔ اچھا، 500 تک ہے، یعنی کہ 500 تک ہے مختلف جیہڑے نا۔ او لالا، کی حال ہے؟ ہور سناؤ، ٹھیک ہے؟ میں کہیا کم ڈاؤن ہو گئے نیں۔ جی بالکل۔ تے دادے ہوری وی پریشان نیں۔ نہیں، اوہ نہیں پریشان۔ دادے ہوری وی پریشان نیں۔ اسی سارے پریشان آں۔ نہیں، ایہہ حالات ایس ٹائم منڈی دے جیہڑے تہانوں اسی روزانہ دی بنیاد تے دکھائی دے۔ روزانہ دی بنیاد تے، کیونکہ ڈھیر ہوندے نیں۔ دھڑی 200 دی۔ آ لے بس۔ گھڑی دی گھڑی تے دھڑی دی گڈی تے جدوں لاہ دین نا تے لوکی اجازت دے دیندے نیں کہ اپنے ہتھ۔ کئی جگہ تے 250 وی وکدی پئی، کئی جگہ تے 300 وکدی پئی، کئی جگہ تے 500 تک وکدی پئی، 400 تک وکدی پئی۔ مختلف ریٹ، جیہو جی میتھی اوہو جیہا۔ کچھ ایہہ علاقیاں دے حساب نال وی ہوندی کہ علاقیاں دے حساب نال وی جیہڑا نا مال اس حساب نال وکدا۔ اگے دھنیا ماشاءاللہ، دھنیے دا وی ریٹ پچھنے کہ دھنیا کی اس ٹائم جیہڑا ریٹ ہے نا، دھنیے دا وی لازمی ہوندا۔ حاجی صاحب، کنے دی دھڑی؟ 600 دی دھڑی، 120 روپے کلو، 600 دی دھڑی۔ ٹھیک ہے نا؟ باہر اگر تسی کھلا لوو گے نا جا کے کلو دے حساب نال، اوہ فیر تہانوں دین گے 200 دا کلو، 150 دا کلو۔ بس ایہہ حساب چلدا ہے۔ ہر اک چیز دے دو دو ریٹ جیہڑا نا ہوندے نیں، دو دو تن تن ریٹ ہوندے نیں۔ باقی اس ٹائم جیہڑا نا میتھی آج ہم نے 200 بھی بیچی ہے، 150 بھی بیچی ہے۔ یہ میتھی ہزروں سے آتی ہے پنڈی سے۔ ہم لوگوں نے موت کی ہوئی ہے لاہوریوں نے۔ آج وپاریوں کا نقصان بڑا ہو رہا ہے۔ ہر ڈالی پہ مطلب 50,000، 60,000 کم ہو رہا ہے دن بدن۔ اصل یہ میتھی بڑی لمبی ہو رہی ہے اور لاہور منڈی میں مقامی میتھی بہت آ رہی ہے۔ الحمدللہ، بہت سمجھ آ رہی ہے۔ میری عوام سے گزارش ہے، ان کا چینل کو اچھی طرح سپورٹ کریں، ان کو لائک کریں۔ حاجی صاحب، ساگ کی ریٹ ہے؟ حاجی صاحب، ساگ؟ 150 دی۔ پیاز جیہڑا نا 500 توں لے کے 450 تک پیاز جیہڑا نا وکدا پیا۔ نواں آلو جیہڑا، نویں آلو دا، لالا، نواں آلو کی ریٹ ہے؟ نواں آلو 400۔ نواں آلو 400۔ تے پیاز؟ پیاز وی 400۔ پیاز وی آ 400۔ کل تاں 450، 500 ہیگا سی نا پیاز۔ ویکھ لئیں، گھٹ نا ریٹ دس۔ صحیح ریٹ دسا کرو۔ 4.5، 4.5۔ 4.5، ٹھیک ہے نا؟ غلط، دیکھو نا، 50 نال غلط بیانی کرو گے، لوک آن گے کہ یار سانوں دیو تسی، فیر اوہ اچھی گل نہیں ہوندی۔ جیہڑی سدھی گل کر دیو، اوہ سب توں اچھی گل ہوندی، کیونکہ لوک سندے نیں، فیر آندے نیں تے اوہ فیر آندے نیں کہ یار ساڈے نال اوتھے دو نمبری ہو جاندی۔ نہیں، اسے ساگ۔ ساگ یار 150۔ واقعی 150؟ لو جی، پچھیا دوبارہ میں۔ اچھی میتھی ہے نا، ویکھو چھوٹی چھوٹی میتھی، بڑی پیاری میتھی۔ اوہ ہوندی تھوڑی جہی وڈی جیہڑی 300، 250۔ ایندا لالا کی ریٹ میتھی؟ 400۔ اچھا، جیہڑی چھوٹی چھوٹی میتھی ہے نا، ایندا ریٹ اس ٹائم 400 روپے دھڑی ہے۔ جے ایندی وی چھوٹی چھوٹی۔ لالا، دیسی کھیرا کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی۔ دوسرا وی اج 500 ہے اور دیسی وی 500 ہے۔ جس طریقے بینگن تھلے آئے نیں، ہاں، نیٹ والی توری آ گئی، نیٹ۔ لالا، نیٹ والی توری کی ریٹ ہے؟ 700، 800، 700۔ تے لوکی؟ لوکی 300۔ تے لالا، چنگا گھیا جیہڑا اوہ 500، 600، 500۔ ایہہ حالات ہیگا، ٹھیک ہے نا؟ جو اج دا حالات ہے نا، اوہ تہانوں دسدے پئے۔ کل تاں چیزاں مہنگیاں سی، اج اتوار ہے، اج چیزاں جیہڑیاں نا ہور زیادہ تھلے سستیاں ہو گئیاں۔ سبزی سستی ہے اج، گاہک سر، ٹماٹر دا تاں ناں ہی نہ، اوہ تاں ریکارڈ توڑ گیا، ہیں؟ 450 روپے کلو۔ کون کہندا؟ او میرا بھرا، کی ہو گیا؟ 600 روپیہ دسدے پئے نیں۔ نہیں، دھڑیاں دے حساب نال دے دیندے نیں تھوک والے۔ نہیں، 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 میں پچھے پچھ کے آیا ساریاں کولوں۔ جیہڑے منڈی چوں 600 روپے لے جان گے وچارے، کی بھا دکاندار ویچن گے؟ بس ایہہ ہی گل ہے نا۔ دکاندار پریشان ہوئے گے۔ ایہہ گل تہاڈی حقیقت، ایہہ گل حقیقت ہے۔ تھوڑا ٹماٹر مہنگا، باقی ٹھیک ہی ہے۔ ہاں، باقی اللہ دا شکر ہے۔ ہاں۔ ٹماٹر دی وی تھوڑی دیر واسطے اس لئی تنگی ہے کہ ٹماٹر باہر سارے بیک توں آ گیا۔ پنجاب دا ٹماٹر اسیں عید تے 30 روپے کلو دتا ہے۔ 30 روپے کلو پنجاب دا ٹماٹر۔ اللہ خیر کرسی، اللہ خیر کرسی۔ ایہہ کچھ ہوندا رہندا ہے، فیر سودے جو ہے۔ نہیں پا لے۔ نہیں، لوک اس چیز نوں نہیں نا مندے۔ نہیں نا مندے، بس ایہی۔ اصل رولا ہے۔ لوکاں کول پیسہ ہی اگر لوک اس چیز نوں منن، حالانکہ انج ٹماٹر وک رہیا باہر جیویں مفت وک رہیا۔ ٹماٹر نالوں دہی جیہڑا نا اوہ صحیح ہے۔ اچھا بندا، جلیبی اچھی بندی۔ اوہ صحیح بندی چیز۔ باقی چلو۔ اچھا، اج جیہڑے سودے جنے سستے ہے نا، مثال ہے بند گوبھی دا پتہ، لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ 1100، 1000، 1100، 1000 بند گوبھی the rate ہے۔ بند گوبھی اک، مٹر دو، ٹماٹر تن، ایہہ تن سودے جیہڑے نا اس ٹائم ٹاپ تے جا رہے نیں، یعنی کہ ایہہ مہنگے ہن۔ باقی جیہڑے سودے ہن تقریباً سارے، یا ہیگا مونگرا تھوڑا جیہا مہنگا ہیگا، باقی سودے جنے وی ہن نا، ٹوٹل سستے ہن، ٹوٹل سودے جیہڑے۔